پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت ایک پاسے دنیا دا سب تھی بڑا جمہوری اور سیکولر ملک ہونے دا دعوے دار ہے، لیکن دوئے پاسے خود ہی اتھوں سیکولرزم اور جمہوریت دا جنازہ کر دیتا ہے۔ نہ صرف بھارت دے اندر اقلیتاں مسلمان، سکھ، عیسائی اور دلتاں دی جان، مال، عزت و آبرو غیر محفوظ ہے۔ مسلمانوں کو NRC اور CAA جیسے کالے قانون پاس کر کے دیس نکالا دینا، لاؤ جہاد، حجاب اتے پابندی، مدارس اتے پابندی، گاں دے ماس کھانے اتے قدغن، مسجداں وچ نماز اتے قدغن اور بڑے بڑے اجتماعات وچ مسلماناں کو قتل کرنا دے اعلانات ہو رہے ہیں، بلکہ مقبوضہ ریاست جموں کشمیر دے لوکاں اتے دی ذمہ تنگ کر دیتی گئی ہے۔ جون دے مہینے وچ بھارتی فوجیاں سن مزید 35 کشمیری نوجواناں دی جان کین کے دی۔ اس طرح 1989 تھی ہونا تکر 96,050 بے گناہ کشمیریاں کو شہید کیتا جا چکیا ہے۔ مودی حکومت سن او کیڑی سازش ہے جیڑی تحریک آزادی کشمیر دے خلاف نہیں کی تھی۔ ڈومیسائل دے قانون وچ ترمیم کر کے لکھاں دی تعداد وچ غیر ریاستی لوکاں کو ڈومیسائل سرٹیفکیٹ تھمائے گئے۔ لوکاں دی زمیناں اتے زبردستی قبضہ کیتا جا رہا ہے۔ ریاست دے گیزٹڈ ملازمین کو برطرف کر کے BJP دے چیلے چانٹیاں کو تعینات کرنا، اردو دی جگہ ہندی زبان کو رائج کرنا، ریاستی جھنڈے کو ختم کر کے بھارتی ترنگا لہرانا، مسلمانوں دی شاندار تاریخ کو نصاب تعلیم تھی خارج کر کے غلیظ ہندوانہ سیاہ تاریخ کو داخل کرنا، مسلمانوں دے تاریخی مقامات دے نام تبدیل کرنا، متنازع حلقہ بندیاں، ملازمین دے حقوق اتے ڈاکہ، اساتذہ کرام دی تذلیل و تحقیر، انسانی حقوق دے کارکناں اور صحافیاں دے کاراں اتے NIA دے چھاپے، ہجے بھارتی تعدیبی حربے اور ہتھ کنڈے جنہ دے ذریعے اور ریاست جموں کشمیر اتے مکمل کنٹرول کرنا چاہتے ہیں۔ لیکن تاریخی کشمیر اتے ڈونگی نظر رکھنا والے ماہرین دا آخنا ہے کہ بھارت دے تمام فرعونی حربے کسی بھی صورت وچ کامیاب نہیں ہو سکتے۔